کدی یاد تے کرو بندیا کلیا بہ کے پاپیا کدی اپنے رب نو یاد کر تے او دے انعامات تے نظر مار لابنن خالصن ادھروں تے خالص ہی آندا ہے قصور آ کے گڑبڑ ہو جائے تے مجھاں دا کی قصور ہے قصور آ کے گڑبڑ ہو جائے تے مجھاں دا کی قصور ہے لابنن خالصن میں کسی شہد والے نال حصہ نہیں پایا مت میرے کھاتے پا دے بھی پھر کاروبار کرنے لگے وَإِذْ قَالَ عِيسَىٰ تماشا نہ بنایا کرو بڑے چھوٹیاں دا ایک ہی حال ہے اور تو انہوں پتہ ہے ماشاءاللہ پاکستانی ساری قوم کوئی ایک بندہ بیٹھا ہوئے نا آکے میرے گوڑے نو پیڑے تے سارا مجمع حکیم ہی حکیم ہاں قاری صدیق صاحب کو لوگ پوچھن دی لوڑ کوئی نہیں سارا مجمع ہی حکیم ہے تے جے سیاست دی گل چھیڑ لو تے سارا ملک ہی سیاست دان مکے چان چڑیا جگ لو ہوئی مکے تکبیر عظمت مصطفیٰ تاجدار ختم نبوت شیر ربانی حضرت مولانا قاری محمد حنیف ربانی صاحب مکے چان چڑیا جگ لو سونا کفر دی رات مٹانا آیا راؤ پھلیاں جاندیاں رائیانو راؤ پھلیاں جاندیاں رائیانو تے گلی باغ بہشت دکھان آیا ظلمات اندر غوطے خان بحر ظلمات اندر ہاتھ پھاڑ سونا بنے لان آیا اور سانو دیو مبارکاں آن لوگو سانو دیو مبارکاں آن لوگو او ساڑے ستے نصیب جگان آیا سبحان اللہ اللہم صل علی محمد وعلی وبارك وسلم وصل عليه رب أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم هو الذي بعث في الأميين رسولا منهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب
إن كانوا من قبل لفي ضلال مبين. واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دیبا بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تھے۔ اوپر اگر کوئی سیانیاں خواتین موجود نے انہاں کے میری اپیل ہے کہ بچیاں نو خاموش کرواؤ یا پھر انہاں نو گھر بھیج دیو، پورے ماحول نو ڈسٹرب نہ کرو، بچیاں نو سمجھاؤ، خاموش کرواؤ یا پھر انہاں نو گھراں تک پہنچا دے۔ صاحبوں اور عزیز ساتھیوں، اللہ خالق و مالک دی مہربانی اور کرم نوازی نال جس ذوق جس محبت دے نال تسی حضرات اللہ دے اس گھر اندر تشریف فرما ہو، اللہ دے حضور درد دل نہ یہ دعا فرمانا اللہ ساڈا سب دا آنا بیٹھنا اپنے دربار اندر مقبول و منظور فرمائے۔ جس ذوق اور جس محبت دے نال احباب جماعت نے اس پروگرام دا انتظام و اہتمام کیتا ہے اور جماعت دے بزرگ عالم دین حضرت قاری صدیق الحسن حفظہ اللہ مرکزی جمعیت اہل حدیث یوتھ فورس دے نوجواناں دی سرپرستی فرما رہے نے، میرے دل دی اتھا گہرائیاں چوں یہ دعا ہے اللہ انہاں دی کاوش کوشش اور محنت نو شرف قبولیت نال ہمکنار فرمائے اور ساڈے اس مل بیٹھن نو ساڈے سارے دی نجات دا ذریعہ اور سبب بنا دے۔ رب کائنات نے ساڈے تے بہت بڑا انعام اور احسان اے فرمایا کہ اسی ہر لحاظ نال خوش بخت ہاں، خوش نصیب ہاں کہ سانو امت بنایا تو ساریاں امتاں وچوں آلہ نبی عطا فرمایا تے سارے نبیاں چو آلہ اور اس مصطفیٰ تے کتاب قرآن پاک نازل فرمایا تے ساریاں کتاباں چو آلہ، یا انج کہہ لو کہ امت ساریاں امتاں دی سردار، کتاب ساریاں کتاباں دی سردار اور نبی سارے نبیاں دے سردار۔ اللہ نے مجموعی طور تے انساناں نال بڑی خاص محبت فرمائی ہے اور او دی محبت دا تسی اندازہ فرماؤ کہ جس خالق و مالک دے کول اتنی بڑی طاقت ہے، آسمان بنائے،
سنگل سٹوری بھی نہیں، ڈبل بھی نہیں، ٹریپل بھی نہیں، 7 منزلہ طے بر طے اللہ نے بنائیاں نے، اور ایڈا وڈا چھت پایا، او دے تھلے تھم کوئی نہیں، ستون کوئی نہیں، اتنا بڑا چھت ہے۔ سائنس نے بڑی ترقی کر لئی ہے، آندے نے جی چاند تک پہنچ گئے نے، سورج دے لاگے لاگے پہنچن والے نے، لیکن اتنے بڑے بڑے سائنسدان اج تک کسے نو اے نہیں پتا لگا آسمان دا چھت شروع کتھوں ہوندا ہے تے ختم کتھے ہوندا ہے۔ اتنا بڑا چھت، اور او بھی 7 منزلہ آسمان، پھر زمینہ، چاند، سورج، ستارے، جمادات، نباتات، پہاڑ، دریا، سمندر، بلکہ ساڈا ایمان ہے کہ اس جیسے کئی جہان اللہ ذوالجلال ایک سیکنڈ دے اندر بنان تے بھی قادر نے اور تباہ و برباد کرن تے بھی قادر نے۔ اتنا بڑا نظام جس مالک نے بنایا، وہ چاہندے آدم علیہ السلام نو کون کہہ کے بنان تے قادر سن، لیکن انج نہیں بنایا، محبت فرمائی ہے، بنایا کنج اللہ ذوالجلال فرماندے نے خلقتو بیدیا، انج بنایا محبت دا۔ اللہ ذوالجلال نے اظہار فرمایا خلقتو بیدیا، اللہ ذوالجلال والاکرام نے اپنی قدرت کامل ہاتھوں نال جناب آدم علیہ السلام دا وجود پاک بنایا، اور پھر بنا کے نا اور زیادہ محبت دا اظہار فرمایا۔ اللہ ذوالجلال نے اپنے محبوب پیغمبر علیہ السلام تے قرآن پاک نازل فرمایا اور اعلان کیتا، بسم اللہ الرحمن الرحیم والتین، جاگ دیو نا جی ماشاءاللہ، اللہ تو انہوں جیوندیاں رکھے، جاگ دیاں رکھے، سلامت رکھے۔ مولویاں واری تے آمین نہیں آکھنی ہوندی، اپنی واری تے کہہ چھڑیا کرو۔ اللہ سارے دا آنا اپنے دربار اندر قبول فرمائے۔ میں دیکھ رہا مرکزی جمعیت اہل حدیث دے ذمہ داران، اکابرین، اور الحمدللہ مرکزی جمعیت اہل حدیث دے نال یوتھ فورس دے نوجوان، اللہ میری جماعت دے بزرگاں، جواناں، بچیاں دیاں کوشاں محنتاں قبول فرمائے، اور اس مسجد دے خطیب مولانا محسن احسن بلالی حفظہ اللہ تو انو بڑا پیارا کلام بھی سنایا، صاحبزادہ سمیع الرحمن ربانی صاحب نے، اور مولانا یونس عباس حفظہ اللہ، اللہ انہاں جوانہ دیاں جوانیاں چ برکتاں فرمائے۔ توجہ میرے ور رکھو، میں انشاءاللہ کوشش کراں گا چھتی چھتی تہاڈی جان بخشی ہو جائے، لیکن جنی دیر تک بیٹھو ذرا ذوق نال پتہ مینوں لگے کہ قصور والے اجے جیوندے بھی نے تے نال جاگ دے بھی نے۔ جاگ دیاں دا پتہ تاں لگے گا، جیوندیاں دا تے پتہ لگدا پیا ماشاءاللہ، تسی تشریف فرماؤ، ہولی ہولی پتہ لگے گا تسی جاگ دے بھی ہو۔ غور کرے آج ذرا اللہ دے قرآن تے۔ اللہ ذوالجلال فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین۔ اللہ ذوالجلال والاکرام قسماں اٹھا رہے ہیں، فرمایا
مینو تین دی قسم ہے، مینو زیتون دی قسم ہے، مینو تور سینا دی قسم ہے، تے محبوب سونےو مینو تواڈے پیارے شہر دی قسم ہے۔ ہن سوال پیدا ہوندا ہے قصوریوں، اسی تے اپنے مالک دا ہر فرمان بغیر قسم تو بھی منن واسطے تیار ہاں۔ اے عرشاں والے ربا ساڈا تے حق فرض ہے تہاڈا ہر فرمان بغیر ہیلو حجت دے مننا، کیوں؟ تسی خالق ہو اسی مخلوق ہاں، تسی داتا ہو اسی تواڈے منگتے تے سوالیاں، تسی مشکل کشا ہو اسی مشکلاں چ پہ جان والے ہاں، تسی حاجت روا ہو اللہ اسی مجبور تے پریشان ہاں۔ تے یا اللہ سیانے ویسے بھی آندے نے جدا کھائیے او دا، ہولی ہولی بول دے جی میں تواڈے پنڈے رواج کوئی نہیں، جدا کھائیے او دا ہی گائیے۔ اللہ اسی تواڈا دتا کھانے بھی ہاں، تواڈا دتا پہننے بھی ہاں، تواڈا دتا ہنڈانے بھی ہاں، تے سونیا تواڈا تے ہر فرمان مننا ساڈے واسطے فرض عین ہے، بغیر قسماں تو بھی منن لئی تیار ہاں۔ اے میرے مالک او کیڑی ایڈی اہم گل ہے جدے واسطے ایک نہیں دو نہیں تین نہیں، اللہ جی کٹھیاں ہی تساں چار قسماں اٹھائیاں نے۔ گل کی ہے؟ فرمایا گل واقعی بڑی اہمیت دی حامل ہے، میں چار قسماں چک کے کہہ رہے ہیں۔ لقد خلقنا الانسان، لقد خلقنا الانسان فی احسن تقویم، میں سب نالوں سونا سب نالوں اعلیٰ جناب انسان نو بنایا۔ پروانیوں قرآن دیو ہن اللہ ذوالجلال والاکرام نے انسان نو عزت بھی عطا فرمائی ہے، عظمت بھی عطا فرمائی ہے، سارا کچھ کھان پین پہنن واسطے رب العالمین نے ہر شے عطا فرماتے عطا کر کے نا اللہ ذوالجلال نے انہوں شتر بے مہار نہیں بنا دیتا، جدھر جی آئے منہ اٹھا کے چلا جائے، جدھر دل آئے ادھر جناب رخ کر کے چلا جائے، انہوں پوچھن دسن والا کوئی نہ ہوئے، بلکہ اللہ نے ایدی ہدایت واسطے انبیاء علیہ السلام نو مبعوث فرمایا۔ جناب آدم علیہ السلام تو لے کے حضرت عیسیٰ علیہ السلام تک انبیاء آندے رہے، اور اعزاز تے مرتبے تے منصب والی گل اے وے کہ جتنے آئے نے میرے پاک پیغمبر علیہ السلام آپ دی آمد دیاں بشارتاں سنان دے گئے نے، آپ دی آمد دیاں خوشخبریاں سنا، اعزاز دی بات ہے نا۔ ایک اشتہار چھپ دا، اس اشتہار دے اندر اور بھی نمایاں نام ہوندے نے، ایک نام بہتا نمایاں ہوندا، اے جماعت دا امیر ہے انہاں دا خطاب آخر تے ہوئے گا، اے جماعت دا ناظم ہے انہاں دا بیان آخر تے ہوئے گا، اور ہر آن والا خطیب جیڑا او اپنے سامعین نو اس بات تو آگاہ کر دے فلاں خطاب کر گیا، فلاں خطاب آخر دے اندر جماعت امیر محترم دا خطاب ہوئے گا۔ میں قربان جاواں ہے سارے بڑی عظمتاں والے، سارے شاناں والے، سارے رفعتاں والے نے، لیکن آندے آندے نا میرے پاک پیغمبر علیہ السلام دے بارے دس دینے پہ لوگوں ایک آخر تے نبی آن والا جدا نام محمد صلی اللہ علیہ وسلم قرآن دس رہا ہے۔ اللہ فرمان دینے وَإِذْ قَالَ عِيسَىٰ، سب تماشا نہ بنایا کرو، بڑے چھوٹیاں دا ایک کوئی حال ہے۔
وَإِذْ قَالَ عِيسَى ابْنُ مَرْيَمَ يَا بَنِي إِسْرَائِيلَ إِنِّي رَسُولُ اللَّهِ إِلَيْكُمْ مُصَدِّقًا لِمَا بَيْنَ يَدَيَّ مِنَ التَّوْرَاةِ وَمُبَشِّرًا بِرَسُولٍ يَأْتِي مِن بَعْدِ اسْمُهُ أحمد فلما جاءهم بالبينات قالوا هذا سحر مبين. جناب عیسیٰ علیہ السلام اپنی قوم نو واز فرما رہے نے، خطاب فرما رہے نے، یا بنی اسرائیل، اے میری قوم بنی اسرائیل، انی رسول اللہ علیکم، میں تواڈے والا اللہ دا رسول بن کے آیا ہوں، مصدقا لما بین یدی من التوراۃ، تے اپنے تو پہلا آن والی کتاب تورات دی تصدیق کرنے واسطے آیا ہوں، ومبشرا برسول، تے میں ایک ایسے رسول دی خوشخبری سنان آیا، شان اپنا بھی بڑا، مقام اپنا بھی بڑا، منصب تے مرتبہ اپنا بھی بڑا۔ اللہ ذوالجلال والاکرام نے اپنے خاص کلمے دے نال جناب عیسیٰ علیہ السلام نو پیدا فرمایا، اپنے خاص فضل دے نال بن باپ دے جناب عیسیٰ علیہ السلام نو دنیا تے لے آندا، شان تے اپنا بھی بڑا، مرتبہ تے اپنا بھی بڑا، پر آ کے قوم نو کہہ رہے نے انی رسول اللہ علیکم مصدقا لما بین یدی من التوراۃ، اگلی گل ومبشرا برسول، میں تانوں ایک ایسے رسول دی خوشخبری سنان آیا، یاتی من بعدی، آئے گا تے میرے تو بعد، اسمہ احمد، آئے گا تے میرے تو بعد او دا نام احمد ہوئے گا، صلی اللہ علیہ وسلم، اور کروڑوں بار صلی اللہ علیہ وسلم۔ اللہ جتھے تیرے پاک پیغمبر لیٹے نے انہاں دے روضہ پاک تے کروڑوں رحمتاں نازل فرمانا، تے ساڈے والوں کروڑوں اللہ درود و سلام دیاں بارشاں نازل فرمانا۔ جناب عیسیٰ علیہ السلام دس رہے نے آخری نبی آن والا میرے تو بعد جدا نام احمد ہوئے گا۔ اور جناب خلیل اللہ علیہ السلام اس تو بھی پہلا تشریف لے آئے نے، اللہ ذوالجلال دا گھر تعمیر کر لیا، کعبۃ اللہ دی تعمیر نو تکمیل تک پہنچا دیتا، تے دوویں باپ بیٹا اپنے مالک دا گھر بنا کے کھڑے نے۔ قصوریوں میں کہا کرنا وا کسے گھر دے اندر باپ حافظ قرآن ہوئے، اگو بیٹا بھی حافظ قرآن بنے، اگو پوتا بھی حافظ قرآن ہوئے، لوگ آندے نہیں یار بڑی گل ہے، بڑے خوش نصیب نے، آپ بھی حافظ قرآن ہے، ایدا بیٹا بھی حافظ قرآن ہے، آپ بھی قاری القرآن ہے، ایدا بیٹا بھی قاری القرآن ہے، آپ بھی شیخ الحدیث ہے، ایدا بیٹا بھی شیخ الحدیث ہے، آپ بھی بہت بڑا عالم دین ہے، ایدا بیٹا بھی بہت بڑا عالم دین ہے۔ ہاں دنیاوی لحاظ نال اعزاز تے بڑا ہے، پر اس جوڑے دے کے آقا نے سیدنا جناب خلیل اللہ علیہ السلام کیسا رب نے منصب تے مرتبہ عطا فرمایا۔ جناب خلیل اللہ علیہ السلام نو اللہ نے دو بیٹے دیتے نے، کنے بیٹے؟ دو بیٹے جناب خلیل اللہ علیہ السلام دے، بڑے بیٹے حضرت اسماعیل نے علیہ السلام، چھوٹے بیٹے جناب اسحاق نے علیہ السلام۔ پھر ویکھلا رب نے کیسی شان ودائی ہے، حضرت اسحاق دی لڑی چوں ایک نہیں، دو نہیں، 5 نہیں، 10 نہیں، 20 نہیں،
حضرت اسحاق دی نسل چوں اللہ نے سینکڑوں نبی پیدا فرما دیتے نے، سینکڑوں نبی جناب اسحاق علیہ السلام دی اولاد وچوں تے اسماعیل علیہ السلام دی اولاد وچوں کوئی نبی نہیں۔ تقسیم کی دی ہے، تقسیم کی دی ہے۔ اسماعیل علیہ السلام دی لڑی چو کوئی نبی نہیں، ایک کوئی ہے۔ کنے نے؟ ایک کوئی ہے، پر ہے ایسا جنہوں اللہ نے سارے دا سردار بنا دیتا ہے ایک کوئی ہے، اللہ نے سارے دا سردار بنا دیتا ہے۔ اے دوویں باپ بیٹا کیسی خوش نصیبی ایسی یاد اور جیڑے خاندانے کو 4-5 حافظ ہو جان او اڈی زمین تے نہیں لگ دی باشو اینے حافظ نے ساڈا تے خاندانی حافظ آندا ہے۔ ہاں ہاں بڑے اعزاز اور بڑے مرتبے دی بات ہے، پر قصوریو انہاں دی عظمت شان دے کیا کہنے، اور جیڑا خاندانی خاندان نبیاں دا خاندان ہے۔ کنہ دا خاندان ہے؟ نبیاں دا خاندان۔ سبحان اللہ، دوویں پیو پتر، پیو بھی نبی ہے پتر بھی۔ کہیں کی نے مالک دے سامنے دامن پھیلایا، اے عرشاں والے ربا اسیں تیرا گھر تے مکمل فرما دیتا ہے تے ہون اسی تیرے سامنے کھڑے ہاں، بلکہ میں تے کہا کرنا وا اللہ ذوالجلال فرماندے ہون گے، اے میرے پیارے خلیل کچھ مانگ لو، کچھ مانگ لو۔ تے خلیل اللہ علیہ السلام منگیا، حکومت منگیے، اقتدار منگیا، دنیا دا مال منگیا، سیم و زر منگیا، نہیں مانگ لو پیاریو کچھ مانگ لو۔ تے خلیل اللہ علیہ السلام فرماندے نے ربنا وجعلنا ربنا وجعلنا مسلمین لکا ومن ذریتنا امتا مسلمتا لکا وارنا مناسکنا وتب علینا انکا انت التواب الرحیم۔ جڑی میں دسنا چاہنا، ربنا وبعث فیہم ربنا وبعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمت ویزکیہم انک انت العزیز الحکیم۔ اللہ گھر اساں بنا دیتا، خطیب تو دے دے، گھر اساں بنا دیتا، خطیب تو دے دے، امام تو دے دے۔ تے اللہ فرماندے ہونگے پیاریا اے 10 خطیب مقامی چاہیدائی کے بیرونی؟ مقامی چاہیدہ یا اللہ مقامی چاہیدہ، باہروں آن والے بندے نو حالات دا پتہ ہوندا نہیں، جو مقامی بندہ جاندا باہروں آن والے بندے نو حالات دا علم نہیں ہوندا، حالات دی خبر نہیں ہوندی۔ تے میں تیرا نبی دعا کر رہا ہوں وَبَعَثْ فِيهِمْ رَسُولًا مِّنْهُمْ، اللہ بھیج دے ایک رسول انہاں دے وچ تے انہاں دے وچوں۔ رب العالمین فرماندے ہونگے اے میرے پیارے خلیل تساں او ہیرا مانگ لیا جیڑا میرے خزانے چ ہے ہی اکو ہے، او
ہیرا منگ لیا جے جیڑا میرے خزانے چ ہے ہی اکو میں دوجا بنائے ہی کوئی نہیں پر سونےوں تسا من لیا تے ہن میں تے توانو عطا کر نہیں کرنا کیوں میں توانو اپنا خلیل آکھیا ہے اور توانو پتہ خلیل دا معنی ہوندا دوست اور دوستی دے تقاضے کی نے کدی من لو تے کدی منوا لو دوستی اینو ہی آندے نا کدی من لو تے کدی منوا لو میرے پیارے خلیل جی تساں بڑیاں میریاں منیاں میری مان گے باپ دے سامنے کلمہ حق آکھیا میری مان گے قوم دے سامنے پیغام حق رکھیا میری مان کے اپنے وقت دے ظالم تے جابر حکمران او دیاں اکھاں چا اکھاں پا کے میری توحید دیاں صداواں بلند کیتیاں اے میرے پیارے خلیل تساں میری رضا دی خاطر بل دی اگ وچ چھالاں ماریاں میری من کے اپنی بیوی تے بچے نو جنگلاں دے حوالے کر آئے میری من کے اے میرے پیارے خلیل ہن میں کائنات دا رب کہہ رہا ہاں تساں اینیاں منیاں نے میں آندا گیا ہاں تسی من دے گئے ہو اے سونیا ہن انج کرو تسی مانگ دے جاؤ تے میں من دا جاواں گا دوستی دے نو ہی آندے نا ہن تسی مانگ دے جاؤ میں من دا جاواں گا خلیل اللہ علیہ السلام نے منگیا وَبَعَثْ فِيهِمْ رَسُولًا مِّنْهُمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِكَ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَيُزَكِّيهِمْ إِنَّكَ أَنْتَ الْعَزِيزُ الْحَكِيمُ پھر رب العالمین نے عطا فرمایا جدیاں بشارتاں جناب عیسیٰ نے سنائیاں جدے متعلق دعاواں جناب خلیل اللہ علیہ السلام نے فرمائیاں جناب عیسیٰ دیاں بشارتاں دا نتیجہ جناب خلیل اللہ علیہ السلام دیاں دعاواں دا نتیجہ بی بی آمینہ دے خواب دی تعبیر بن کے ہن مصطفیٰ تشریف لے آئے او جڑی آیا مبارکہ میں ابتدا چ پڑھی ہے نا اللہ فرماندے نے هو الذی بعث فی الامیین رسولا منهم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ اللہ فرماندے نے اساں جاہلاں دے اندر ان پڑھاں دے اندر اونا گمواراں دے اندر اپنے مصطفیٰ علیہ السلام نو مبعوث فرمایا ہر پاسے اندھیرے ہی اندھیرے شرک دے اندھیرے بدعات دے اندھیرے خرافات دے اندھیرے اللہ دیاں نافرمانیاں دے اندھیرے اور انہاں اندھیریاں وچ آ کے نبی پاک علیہ السلام نے توحید و سنت دے چراغ روشن فرمائے اور آئے کنج نے مکے چان چڑیا جاگلو ہوئی چان چڑیا جاگلو ہوئی تے سونا کفر دی رات مٹانا آیا راؤ پلیاں جاندیاں رائیانو راؤ پلیاں جاندیاں رائیانو
بہشت دکھان آیا ہوتے خان بحر ظلمات اندر ہوتے خان بحر ظلمات اندر ہاتھ پھاڑ سونا بنے لان آیا اور سانو دیو مبارکاں آن لوگو سانو دیو مبارکاں آن لوگو او ساڑے ستے نصیب جگان آیا سبحان اللہ یعنی پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ اپنے محبوب پیغمبر دے روضہ انور تے رحمت دیاں بارشاں نازل فرمانا آمینہ دے لال علیہ السلام تشریح اور پھر صحابہ نے ایک موقع تے نبی علیہ السلام کو لو سوال کیتا اللہ دے پیارے نبی جی اللہ دے علم وچ کدوں تو تسی نبی ہو سبحان اللہ تے نبی پاک علیہ السلام نے جیڑا بڑا پیارا جواب دیتا ہے نا کاف کن دیاں منزلاں پہلی ایسن کاف کن دیاں منزلاں پہلی ایسن جدوں میرے محمد دی لوئی ہوئی سی رب نے لکھ دیتا ختم رسالتاں دا رب نے لکھ دیتا ختم رسالتاں دا تے مٹی آدم دی جدوں اجے گوئی ہوئی سی جہان دا چن بن کے آیا سارے جہان دا چن بن کے وچ بائبل جس دی پیش گوئی ہوئی سی سمسام زمین نو پاگ لگ گئے نصیباں دی گل ہے سمسام زمین نو پاگ لگ گئے تے جیڑی مدتاں دی اگے موئی ہوئی سی نبی صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی اللہ نے کس شان تے کس منصب بس بھائی جس خان شان تے عزت تے عظمت نال میرے پاک پیغمبر علیہ السلام نو اس دنیا دی دھرتی تے مبعوث فرمایا ذرا نوٹ فرمایا رب العالمین نے انسان تے تسی خود ویکھو کتنے بڑے بڑے انعام نے احسان نے مالک دے آسمان زمینہ چاند سورج ستارے سارے بڑے بڑے احسان اور انہاں نو ایک پاسے رہن دیو سر دے والاں تو لے کے پیراں دے نوہاں تک انے بڑے بڑے اللہ دے احسان نے کہ بندہ انہاں نو گننا تے دور دی گل ہے تصور بھی نہیں کر سکتا اور خود قرآن نے کیا اللہ ذوالجلال فرمان دینے وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ لَا تُحْصُوهَا وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ لَا تُحْصُوهَا اور تسی تے رب دیاں نعمتاں نو گن ہی نہیں سکدے شمار ہی نہیں کر سکدے ہاں اللہ نے نا کچھ احسانات دا ذکر فرمایا جتلایا نہیں
بھی میں اے دیتا ہے تو بڑا وڈا احسان کیتا ہے، اے بنایا بڑا وڈا احسان فرمایا، اے کیتا ہے بڑا وڈا احسان فرمایا، کسے موقع تے ہاں البتہ یاد کروایا ہے، بیان فرمایا ہے۔ مثال دے طور تے اللہ ذوالجلال والاکرام نے اعلان فرمایا وَأَوْحَى رَبُّكَ إِلَى النَّحْلِ، قرآن سنو جی کرتا جے گڑبڑ لگ دی بھی تو اڈے وَأَوْحَى، سویرے تو انہوں بلالی صاحب سنان گے، ہن میرے کو سن لو وَأَوْحَى رَبُّكَ إِلَى النَّحْلِ أَنِ اتَّخِذِي مِنَ الْجِبَالِ بُيُوتًا وَمِنَ الشَّجَرِ وَمِمَّا يَعْرِشُونَ۔ اللہ فرمان دینے آسان مکھی شہد دی مکھی وال وہی فرمائے، یعنی او دی ذمہ داری لگائے، انہوں آرڈر فرمایا، انہوں القاء فرمایا۔ یار تسی اندازہ فرماؤ نا، اللہ نے شہد والا کارخانہ، اچھا ایڈا وڈا کارخانہ لان واسطے کئی مربیاں دی لوڑ نہیں، ایڈا وڈا کارخانہ لان واسطے کئیاں قلعیاں دی لوڑ نہیں، ایڈا وڈا کارخانہ لگان واسطے 10 12 15 کنال دی جگہ نہیں، ایڈا وڈا کارخانہ لگان واسطے 5 7 10 مرلے دی بھی گل نہیں۔ اے عرشاں والے ربا، اے شہد دا کارخانہ ایڈی کو شہد دی مکھی ہے تے رب نے او دے پیٹ وچ شہد دا کارخانہ فٹ کر دیتا ہے۔ کدی یاد تے کرو بندیا کلیا بہ کے پاپیا، کدی اپنے رب نو یاد کر تے او دے انعامات تے نظر مار۔ نکی جی مکھی ایتھوں پھلاں چوں رس نچوڑ دیئے، پھلاں تے بہن دیئے رس نچوڑ دیئے، اللہ نے دے پیٹ اندر آٹومیٹک ایک سسٹم ایسا لگا دیتا ہے، ادھروں رس نچوڑ دیئے تے لیا کے جدوں اپنے چھتے وچ انڈیل دیئے، اللہ اینو شہد بنا دیندے نے۔ ادھروں چوسیا تے ادھر لیا کے چھتے چ رکھ دیتا ہے، اللہ نے شہد بنا دیتا ہے۔ اور رب العالمین نے قرآن پاک دے اندر اعلان بھی فرما دیتا ہے فیہ، شہد دے بارے فیہ شفاء للناس، اساں شہد نو لوکاں واسطے شفا بنا دیتا ہے۔ میں قربان جاواں، نبی علیہ السلام نے ایک دفعہ تشریف فرما سن، ایک آن والا آیا، آ کے کہنے لگا حضرت میرے بھائی دا پیٹ خراب ہو گیا ہے تے کوئی نسخہ ہی دسو، جی میں اسی ایک دوسرے کو پوچھ لینے ہاں حکیم صاحب کوئی ٹوٹکا کوئی نسخہ دسو۔ اور تو انہوں پتا ہے ماشاءاللہ پاکستانی ساری قوم کوئی ایک بندہ بیٹھا ہوئے نا کہ میرے گوڑے نو پیڑے تے سارا مجمع حکیم ہی حکیم، ہاں قاری صدیق صاحب کو پوچھن دی لوڑ کوئی نہیں، سارا مجمع ہی حکیم ہے۔ تے جے سیاست دی گل چھیڑ لو تے سارا ملک ہی سیاست دان۔ اللہ اللہ صحابی نبی علیہ السلام نے عرض کی تھی سونے ہو میرے بھائی دا پیٹ خراب ہو گیا تے کوئی نسخہ ہی دسو۔ نبی پاک علیہ السلام فرماتے نے جا جا کے انہوں شہد پلا۔ کی کر میں کسی شہد والے نال حصہ نہیں پایا، مت میرے کھاتے پا دے بھی خرے کاروبار کرنے لگے۔ جا جا کے شہد پلا، گئے شہد پلایا، واپس آ کے عرض کر دینے سونے ہو او تے اگے نالوں بھی کام خراب ہو گیا، بہتا گڑبڑ ہو گیا۔ نبی علیہ السلام فرماندے نے جا جا کے شہد پلا، پھر گئے شہد پلایا، پھر واپس آئے، حضور ہوتے اگے نالوں بھی بہتا گڑبڑ ہو گیا دے۔ تے میرے آقا فرماندے نے جا جا کے انہوں شہد پلا، تیرے بھائی دا پیٹ غلط ہو سکتا ہے، رب دا قرآن نہیں غلط ہو سکتا۔ فیہ قرآن نے کیا فیہ شفاء للناس،
اساں لوکاں واسطے شہد اندر شفا رکھیے. اللہ ذوالجلال والاکرام نے نکی جی مکھی کولوں شہد بنان دا کام لے لیا. اور اگلی گل بھی ہے کہ شہد نالوں مٹھی شہد دنیا تے کوئی نہیں. کیوں جی؟ شہد نا اسی مثال دینی ہوئے نا تے اسی آنے ہیں فلانی شہد بڑی مٹھی ہے جی میں شہد مٹھا. کدی کسی آکھے شہد تے جی آد کہاں لے آندہ بڑا ہی مٹھا جی میں گڑ مٹھا ہوندہ. کدی کسی آکھے کدی کسی نہیں آکھیا. یہی مثال دینے ہیں فلانی شہد بڑی مٹھی جی میں شہد مٹھا ہوندہ. بہت زیادہ مٹھا بہترین تے اللہ ذوالجلال والاکرام نے اے دے اندر کیسی شفا رکھی ہے. ہن او صحابی نا ایک دفعہ دو دفعہ تین دفعہ آئے تے نبی علیہ السلام فرماندے نے تیرے بھائی دا پیٹ غلط ہو سکدا رب دا قرآن نہیں غلط ہو سکدا. پھر جا کے شہد پلایا. آ کے عرض کر دینے سونیو تو آڈا فرمان 100% تو ود کے سچے شہد دی برکت نال اللہ نے میرے بھائی دا پیٹ درست فرما دیتا ہے. فیہ شفاء للناس. ہن مٹھاس بھی بڑی پر نال نہ رب نے انہوں اپنے دفاع واسطے انہوں بہت تنگ کری جاؤ نا تے جے ڈنگ مار دے. ایمان دسو نانی نہیں چیتا آ جاندی عقل ٹکانے آ جاندی ہے. ڈنگ ماریا جڈی مٹھی ہے نالوڈی کوڑی بھی ہے. قرآن دا ایک دوسرا مقام اللہ فرماندے نے وَإِنَّ لَكُمْ فِي الْأَنْعَامِ لَعِبْرَةً. با قرآن تیری عظمتوں سارا جہان قربان کرا تے حق ادا نہ ہوئے. وَإِنَّ لَكُمْ فِي الْأَنْعَامِ لَعِبْرَةً نُسْقِيكُم مِّمَّا فِي بُطُونِهِ من بین فرض ودم لبنا خالصا سائغا للشاربین. اللہ فرمان دینے کدی تھوڑا جاتے آنتے کرو وَإِنَّ لَكُمْ فِي الْأَنْعَامِ لَعِبْرَةً. تواڈیاں مجھاں تواڈیاں گاواں بکریاں پیڑاں جنہیں تواڈے جانور تے چوپائے نے ذرا انہاں ول کدی نظر مارو. ہاں کدی اندازہ کیتا دے سارا دن مجھاں گاواں شٹالا کھاندیاں نے گھاہ کھاندیاں نے مکئی کھاندیاں نے گتاوا کھاندیاں نے ونڈا توڑی کھاندیاں نے تے اے ساریاں چیزاں شٹالے دا رنگ چٹا ہوندا او شٹالے دا رنگ میں کہڑا فارسی بولن لگ پیا شٹالے دا ماشاءاللہ زمیندار لوگ ہو شٹالے دا رنگ سبز ہوندا ہے گھاہ دا رنگ سبز ہوندا ہے مکئی دا رنگ سبز ہوندا ہے اور سارا دن سبزہ کھا کے شام نو جدو دودھ چوندے ہو کدی کسے دی مجھ نے سبز دودھ دیتا ہوئے کدی کسے دی گانے سبز دودھ دیتا ہوئے. یار ساڑھے لکھاں کروڑاں روپے دے فلٹر لگائے گئے مار کے 4-6 مہینے کٹ دینے خراب ہو گیا نے. اے واٹر فلٹر محلے والیاں واسطے لگایا خراب ہو گیا چاچ نہ لایا ہوئے تے 4 دن کٹے نا. اللہ نے مجھاں گاواں دے پیٹ اندر ایڈے ایڈے ہیوی فلٹر لگا دیتے نے. اللہ دی قسم اے دے پیٹ اندر پانی بھی ہے وے گوبر بھی ہے وے اے دے پیٹ اندر خون بھی ہے وے اور بھی کئی علیشان اینا ساریاں چیزاں تو فلٹر کر کے دودھ دیاں 4 نہراں چلان والا کون ہے؟ اینو رب العالمین
العالمین آندے نے 4 فلٹر شدہ دودھ دیاں نہراں اس دودھ وچ کدی گوبر دی ملاوٹ نہیں آئے کدی خون دی ملاوٹ نہیں آئے کدی پانی دی ملاوٹ نہیں آئی بلکہ قرآن نے نا باقاعدہ جڑے الفاظ استعمال کیتے نے لبنن خالصن ادھروں تے خالص ہی آندا ہے قصور آ کے گڑبڑ ہو جائے تے مجھاں دا کی قصور ہے قصور آ کے گڑبڑ ہو جائے تے مجھاں دا کی قصور ہے لبنن خالصن سائغ فرمایا اینا چپائیں والی نظر مار لو رات پہ جائے تے آسمان تے چمک دے ستاریاں والی نظر مار لو اور بڑی پیاری گل صاحب دل کی تھی تاریاں دے بل دے نی چراغ تیرے واسطے اے کملے انسان ہر قدم تے مالک دیاں نافرمانیاں کرنے والوں حکم الحاکمین دے فرامین دی مخالفت کرنے والوں نبی پاک علیہ السلام دی سنتاں دا مذاق اڑانے والوں اللہ ذوالجلال دے انعامات تے کدی نظر دوڑاؤ تاریاں دے بل دے نی چراغ تیرے واسطے گرمیاں دے دنیں خاص کر کے گرمیاں دے دنیں پنڈ شہریں تے ہن اسمان اونجی گھٹ ود نظر ہوندا ہے نا پنڈ کوٹھے تے منجی ڈائی ہوئے تے آسمان ستاریاں نال بھریا انج لگدا ہے جویں رب نے ایک سینری تیار فرما دیتی بلکہ مینوں یاد آیا ایک رات نا دوویں جی بیٹھے نے آسمان دے ستارے چمک رہے نے اور جوڑا بھی ایسا ہے جس جیسا جوڑا رب نے کائنات وچ دوجا بنایا ہی کوئی دوویں جی ایک محمد مصطفیٰ نے صلی اللہ علیہ وسلم تے نال ماں جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہ دوویں جی بیٹھے آسمان ستاریاں نہ پرے ہے تے ماں جی عرض کر دیا نے سونیو اے دسو ہاں والا اینیاں بھی نیکیاں کسے بندے دیاں ہون گیاں حیرانگی دی گل ہے نا ایڈا بڑا آسمان تے اینیاں نیکیاں والا کسے بندے دیاں ہو سکدیاں نے حضور کسے دیاں ہو سکدیاں نے آپ فرمان دے نے ہاں ہاں ہے نے حضور کی دیاں فرمایا عمر دیاں کی دیاں جناب عمر دیاں تے ماں جی نا چپ دیاں چوپی کار رہی چپ اور میرا دعویٰ ہے کہ میرے مصطفیٰ نالو وڈا ماہر نفسیات بھی کائنات وچ رب نے بنائے ہی کوئی حضور علیہ السلام بھی سمجھ گیا بھی ایشا چاندی کی سی تے ہو کی گیا ہے ایشا چپ کر رہی ہے خیر ہی ہے نا عرض کر دیا نے سونیو جے عمر دیاں اینیاں نیکیاں نے تے میرے ابو دیاں کتھے گئیاں جے عمر دیاں اینیاں نیکیاں نے تے پھر میرے ابو جی دیاں نیکیاں کدھر گئیاں کائنات امام علیہ السلام دی ذات گرامی آپ نے صحیح اندازہ فرمایا آقا میں تے سوچیا سی تسی میرے ابو جی ابو بکر دا نام لو گے تساں جناب عمر دا نام تے آپ دا ذکر فرما دیتا کائنات امام نے تبسم فرمایا تے فرمان دے نے کیڑے پاسے دل نو تو لے گئی عائشہ کیڑے پاسے دل نو تو لے گئی عائشہ تے کنا خیالاں چ پہ گئی عائشہ کیڑے پاسے دل نو تو لے گئی عائشہ تے کنا خیالاں چ پہ گئی عائشہ تیرے باپ
صدیق کھٹی جو کھٹی، تیرے باپ صدیق کھٹی جو کھٹی، میرے نال وچ غار ایک رات کٹی، میرے نال وچ غار ایک رات کٹی، عمر دیاں نیکیاں سن کے نہ کابر، عمر دیاں نیکیاں سن کے نہ کابر، تیرے باپ دی ایک رات دینے برابر۔ اور جناب عمر فرمایا کرتے سن رضی اللہ تعالی عنہ، ابو بکر میری ساری عمر دیاں نیکیاں لے کے غار والیاں مینوں دے چا۔ صدیق نے اوکھیاں ویلیاں چ نبی دا ساتھ نبھایا۔ میں دس رہا سا اللہ ذوالجلال والاکرام نے انسان تے اور بھی بڑے انعام تے احسان فرمائے، اور صاحب دل نے آکھیا تارے اندے بل دے نی چراغ تیرے واسطے، اور تارے اندے بل دے نی چراغ تیرے واسطے، میوے اندے پکے ہوئے نی باغ تیرے واسطے، امب تیرے لئینے انار تیرے واسطے، کیلا ہری چھال دا تیار تیرے واسطے۔ کیلا پکیا تے چھلو نا تے انج لگدا ہے جویں رب نے وچ سون حلوا بھر دتا ہے، انج رب نے جویں سون حلوا انہاں دے وچ بھر دتا ہے، چھلکیاں دے اندر تارے آندے بل دے نی چراغ تیرے واسطے، میوے آندے پکے ہوئے نی باغ تیرے واسطے، امب تیرے لئینے انار تیرے واسطے، کیلا ہری چھال دا تیار تیرے واسطے، مجھاں دودھ دیندیاں سفید تیرے واسطے، اوے مجھاں دودھ دیندیاں سفید تیرے واسطے، مکھیاں بناندیاں نی شاد تیرے واسطے، کاہ اتے پیندیا تریل تیرے واسطے۔ اوے کلا بہ کے سوچیو کملیا، کاہ اتے پیندیا تریل تیرے واسطے، رات دیاں رانیاں رویل تیرے واسطے، اور کی نہیں کیتا رب نے قبول تیرے واسطے، آمنہ دلال جیا رسول تیرے واسطے، کی نہیں کیتا رب نے قبول تیرے واسطے، آمنہ دلال جیا رسول تیرے واسطے، لکھاں نالو چنگائے کروڑاں نالو چنگائے، میں نہ ارباں نالو چنگائے خرباں نالو چنگائے، احسان کردگار دا فیرے او دا بندیا تو شکر نہیں گزار دا۔ اللہ ذوالجلال والاکرام نے ادھر جناب خلیل اللہ علیہ السلام دیاں دعاواں، ادھر رب العالمین نے اپنے پاک پیغمبر دے بارے اعلان فرمایا، لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وإن كانوا من قبل لفی ضلال مبین۔ اللہ ذوالجلال نے اپنا محبوب بھیجیا، تین ذمہ داریاں نے نبی پاک دیاں، کنیاں؟
تین ڈیوٹیاں اللہ نے اپنے محبوب علیہ السلام دے بارے اعلان فرمایا، اور وہ ہوئی تین جیڑیاں جناب خلیل اللہ نے جنہ دا تذکرہ فرمایا، وہ ہوئی تین ذمہ داریاں جدا اللہ ذوالجلال نے اعلان فرمایا۔ نمبر ایک، یتلو علیہم آیاتہ، یتلو علیہم آیاتہ، اللہ دیاں آیاتاں پڑھ پڑھ کے لوگاں نو سنائے گا۔ اور واقعتاً میرے پاک پیغمبر علیہ السلام نے اللہ دا قرآن پڑھ پڑھ کے لو اور اپنے تے اپنے اونا تے سنے ہی سنے، بلکہ میں قدم اگے جانا وا، او انساناں تے سنے ہی سنے، اللہ نے جنہاں نو قرآن دی وجہ تو نبی دا تابع دار بنا دیتا ہے۔ نبی علیہ السلام طائف تو پریشان ہو کے واپس تشریف لے آئے نا مکے تے وادی نخلا نبی پاک علیہ السلام تشریف لے آئے تے اللہ ذوالجلال دے پاک پیغمبر پریشان نے، اللہ بھلا بھی اونا دا خیر خائی بھی اونا دے، تے اینا بجائے اس دے میرے نا تعاون کر دے، اینا ظالمان نے نبی دی گل سنن تو انکار کر دیتا، عرشاں تو آواز ہوں دیئے اے میرے محبوب پیغمبر جی پریشان نہ ہویا جے انسانہ نے نہیں سنیا تے میں جنہاں نو تیرا تابع دار بنا دے گا۔ وادی نخلت نبی پاک علیہ السلام قرآن دی تلاوت فرما رہے ہیں، جنہ دی ایک جماعت کولوں دی لنگ دیئے وے تے میرے آقا علیہ السلام دا قرآن سنیا، عرش والے نے وحی دے ذریعے اپنے نبی نو اطلاع دیتی، خبر دیتے، فرمایا سونےو جنہ دی جماعت ایک لنگ دی سی پئی تے لنگ دیاں تو اڈا قرآن سنیا تے قرآن کہہ رہا کل اوہیا الی انہ استمع نفر من الجن فقالوا انا سمعنا قرآنا عجبا یہدی الی الرشد فآمنا به ولن نشرک بربنا احدا۔ اپنی قوم نو جن اپنی قوم نو جا کے کہن لگے انا سمعنا قرآنا عجبا، اسی ایسا قرآن سن کے آئے ہیں بڑا ہی عجیب کلام ہے، اور وہ کام کی کرتا ہے یہدی الی الرشد، وہ ہدایت دی طرف رہنمائی کردا، فآمنا بہ اساں سن بھی لیا تے اساں ایمان بھی لے آندا ہے۔ تے تیسری گل وَلَن نُشْرِكَ بِرَبِّنَا أَحَدًا، آج دے بعد اساں وعدہ کر لیا اساں رب نال شرک کرنا۔ کون کہندا ہے؟ کون؟ تے تسی بھی وعدہ کر لو رب نال بولو شرک کرنا۔ اللہ پیچھے جو ہو گئی سو ہو گئی، جو گزر گئی سو گزر گئے۔ اللہ اسی آج تیرے گھر چ بیٹھ کے تیرے نال وعدہ کرنے آ وَلَن نُشْرِكَ بِرَبِّنَا أَحَدًا، آج دے بعد اسی تیرے نال شرک نہیں کران گے۔ نبی پاک علیہ السلام دی ذمہ داری یتلو علیہم آیاتہ ویزکیہم، میرے پاک پیغمبر انہاں نو پاک کرنے واسطے تشریف لے آئے، شرک دیاں برائیاں، بدعات دیاں برائیاں، شرک دیاں پلیدیاں تو انہاں دے دلاں نو پاک تے صاف کرنے واسطے آئے، اور ساڈا دعویٰ
اللہ دے فضل نہ اور ساڈا ایمان ہے کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے ذمے اللہ نے جو ڈیوٹیاں لگائیاں نبی پاک علیہ الصلوۃ والسلام 100% تو بڑھ کے انہاں ذمہ داریاں دا حق ادا کر کے دکھایا. میرے بھائیو میرے برادر اج اگر اسی حضور علیہ الصلوۃ والسلام دی تعلیمات نو سمجھ جائیے اور سمجھن دے بعد حضور علیہ السلام دی تعلیمات دی روشنی اندر اپنی زندگی بسر کرنا شروع کر دئیے انشاءاللہ دنیا آخرت دونوں جہان دیاں کامیابیاں کامرانیاں اللہ سانو اپنی رحمت نال عطا فرمان گے. اللہ کو دعا ہے اللہ سانو سارے انو کتاب و سنت نو سمجھ کے عمل دی توفیق عطا فرمان.